مبارک تو باہر آوان لگیا میری چھے جو ساری کائنات روشن تھی گئی ہے آسمان روشن ہو گئے زمین روشن ہو گئی ہے مکہ روشن ہو گئے مدینہ روشن ہو گئے میرے سونے نبی دے نور نبوت دا کلنا اس جگہ تے پہنچا جتنا سورج دی روشنی نہیں پہنچ سکتی چاند دی روشنی نہیں پہنچ سکتی ساری کائنات دے پردے میرے اکھاں دے سامنے ہٹا دیتے گئے میں اپنے اکھاں نال ایوان کیسر و کسرا دے محلہ دے کنگرے ٹھاندے ہوئے دیکھتی بیٹھیاں ہزاراں سال دا جلدہ ہویا آتش کدا چیخا پوچھدا دیکھتی بیٹھیاں شاہد بزارہ دے اندر اٹھا دے کتالا کو چلتا ہویا دیکھتی بیٹھیاں ساری کنار دے مجھا دے پجاری مجھا دے کو بھائی کے یا سنم یا آوازہ نہیں بیٹھا ساری کنار دے بود جھٹھن موں دے بل زمین دوتے آگئے مجھا دے پجاری حیران تھی کہ ہاتھ جوڑ کے کھڑے ہوئے ہوئے سارے معبودو آج تک کو کیا تھی گئے آج زمین تے کیوں بیٹھا دو پہلے تو وڈی رونق نال بیٹھے نہ دے آوے سارے مجھا دے مہوی تو آواز سنی دے وہاں لگی ہے وہ خالق کے نادی توحید دا مبلغ محبوب آگئے جڑا اعلان کرا کرتا اسی میں الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم سبحان اللہ اس خالق کے نادی توحید دا مبلغ محبوب آگئے جڑا صفا مروہ دے پہاڑا تے چڑھ کے اعلان کھڑا کرتا اسی ان لوگوں کوئی نہیں شریک یوندا سبحان اللہ اچھے اچھے کھنا سبحان اللہ کوئی نہیں شریک یوندا حاجت روا خدا ہے کوئی نہیں شریک یوندا حضور دا اعلان ہے نا پہلا اعلان حضور دا صفا مروہ دے پہاڑیاں تے محبوب نے چڑھ کے لوگوں کو سٹے فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون سبحان اللہ سنگیلان کرے کرنے لوگوں کوئی نہیں شریک یوندا حاجت روا خدا ہے کوئی نہیں شریک یوندا حاجت روا خدا ہے شہماد بادشاہو مشکل کشا خدا ہے کوئی نہیں شریک یوندا دنیا کو چھوڑ پتیاں دل رب دنال لاویں رو رو کے سجدے دے وچی سنے رب کو تو مناویں دنیا کو چھوڑ پتیاں دل رب دنال لاویں رو رو کے سجدے دے وچی سنے رب کو تو مناویں مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ سندا صدا خدا ہے اچھی اچھی اکھونا سبحان اللہ دیکھا انو مہینے دیکھو کون ہے پلے دا امرید پیٹ دے وچی کونے خزاب چیندہ دیکھا انو مہینے دیکھو کون ہے پلے دا امرید پیٹ دے وچی کونے خزاب چیندہ بکھیانو رج کے یارو بکھیانو رج کے یارو دیدہ کھوا خدا ہے کچھ یا کچھ سبحان اللہ بکھے کو رزق کون دے دے اللہ دے وَكَأَيِّن مِّن دَابَّةٍ لَا تَحْمِلُ